میں ہوں سردار کل زمانے کا مجھ کو مزدور ہی اٹھائیں انشاءاللہ میں پڑھ لواں امام موسیٰ کاظم نے ماتمی برداشت کر لیں میں ہوں سردار کل زمانے کا کرائے اعلان او میرا قائم جہاں میں آئے گا پھر میری قید سے رہائی اللہ مان حوصلہ بیٹا جی جی بابا نوکراں میں ہوں سردار کل زمانے کا صدقہ اللہ تعالیٰ زیارات تے لے جاوے اللہ تعالیٰ سارے انہوں زیارات تے لے جاوے رضا دی رلی ہوئی بہن تینو اپنے پیو دا زندان بھی کھاوے چوری صاحب حوصلہ بھیا میرا بارواں امام فرمائیں دے میرا سلام اپنے اس مظلوم دادے تے جہاں دیاں پنڈلیاں دا گوشت زندان دیاں سیکھاں کھا گئی آواز زیادہ کر شالا پتران دے زندگی ہو جاؤ آج بھی بغداد اچ قبلہ دیوار سادات ہے وقت مک گئے دیوار سادات فجر دی نماز تو بعد دیوارے بولو سادات دیوارے پڑھا مسائب اجازت ہے کہ جملہ پڑھا چاہ پرانی گل لے ازادار گئے زیارات تے چند سید اکٹھے ہو کے ایک عالم دین کل گئے رون لگ پہ آدن قبلہ ایک سوال دا جواب پوچھو اس دیوار دا نام دیوارے سادات کیوں ہے عالم دین سر تو ماما لہایا موت ماتم کر گیا دے برداشت کر سکسو اللہ دے ناتے دسو اے دا نام دیوار سادات کیوں ہے کامو کیا لیا مجتہد ماتم کر گیا دے اس دیوار چ موسیٰ کاظم دے یارہ پتر دفنن کر لے ماتم زندگی دا نہیں پتا فجر دی نماز تو بعد اج وی اس دیوار دے نال مزدور قطار بنا کے بہنے جنوں مزدوراں دی لوڑ ہوے دیوار سادات کولو آ کے لے جاندا ہے پنجیرا جب دی دھمی دیوار سادات کول آئے آ کے آدن چار مزدوراں دی لوڑ ہے پیسے جنے منگو گے اسی دے سا آدن پہلے کم دسو
اے آدم دریا دا رخ تبدیل نہیں کرنا پہاڑ نہیں ڈھانا خون نہیں کھٹوانا شالا میں پڑھ لوا آدھنے پیسے زیادہ کیوں دے دیو کم دسو کم کیڑا ہے اے بکواس کر گیا آدھنے ایک میت جیندہ وارس کوئی نہیں اللہ مان اللہ مان حوصلہ جوانی مان ذرا جوان برداشت کر سو جی بیٹا اے آدھنے ایک میت جلدی دسو اے میت کیڑے قبرستان دفن کرنا ہے بکواس کر گیا دن میت دفن نہیں کرنا پل بغداد